دنیا تے آیا ماں نے کھلایا کلمے دیا لوریاں سنایا قرآن دیا گلاں سنایا میں بولنا شروع کیتا میں اپنی گل سنا رہا اپنی امی جان کو قرآن پڑھنا شروع کیتا ہے ماں نے صبح نماز پڑھنی مینوں اٹھانا پترا اٹھ پے اللہ دیا رحمت آواجہ پہ مار دیا نے اللہ دیا رحمت آواجہ مار دیا نے اٹھ میں بھی نماز پڑھ لگیا تمہیں نماز پڑھ لے بچپن تو یاد بن گئی بچپن تو روٹین بن گئی ماں نے بھی مسلے سے نماز پڑھنی میں ماں والوں تک دیا رہنا ماں کی نے سجدہ کر دیئے انہیں رکوع کر دیئے انہیں سجود کر دیئے پھر قرآن کی تعلیم ماں کو حاصل کی تھی پھر کدوں میری عمر کھوڑی گئی ہوئی 7-8 سال دی عمر ہوئی ہے میں حضور دی ثنا خوانی شروع کی دیئے کدوں میں پہلی نعت پڑھی ہے ماں نے سینے دے نال لایا ہے سینے نہ لا کے دعا دیتی ہے میں پترا جا ایک ویلا آئے گا تیری زبان تے نبی دا نہ آئے گا لوگ تیرے منہ حضور دیا گلاں سنن گے تو اگے اگے ہوئے گا لوگ پیچھے پیچھے ہونے اللہ تیرے بڑا اونچا رتبہ دے گا رب کعبہ دی قسم جدوں دی ماں نے دعا دیتی ہے میں پاکستان کے چپے چپے اندر گیا چکے ہوں نکی کی عمر اندر بڑے بڑے شہر سے ضلع پھر چھڑے نے اللہ نے بڑی عزت عطا فرمایا بڑی عزت عطا فرمایا لیکن کیوں میں رات میں جانا لیٹ ہو جانی 1 بج جانا 2 بج جانے ماں سوندی نہیں سی ویڑے پہ چکر لانی رہی سی اڑیک دی سی کدوں میرا لال آئے گا میں دروازہ کھولاں گی میرا لال آئے گا تے میں آرام کراں گی او بیلیو جدوں پتر باہر جاندے نے ماں نوں سکون دیا نیندرا نہیں آوندیاں پتر بیڑے وچ نہ آوے ماں نوں چین نہیں ملدا ماں نوں سکون نہیں ملدا میں ادھی ادھی راتی آونا آگے عرض کرنی امی جی میں کدی جلدی آ جانا کدی لیٹ ہونا وا تسی سو جایا کرو اپنی نیند خراب کر دے ہو ماں نے جواب دینا پترا جنی دیر تو ویڑے نہ آوے مینوں نیندر نہیں آوندی نہ دروازہ کھڑکان دی لوڑ پیڑی بوے تے جانا ماں نے اڑیک دے ہونا لیکن اج میرے کو پوچھو او دعا والی ماں او انتظار کرنے والی ماں او اڑیکن والی ماں سال بیت گیا دنیا تو پردہ کر گئی ہے اللہ مزار تے کروڑا رحمتہ نزول فرمائے رب کعبہ دی قسم ساری ساری رات بھی گھر نہیں جانا کہ کدی کسی نے نہیں آکھیا انتظار پہ کرنے کسی نے کدی بوئے وچ کھلو کے نہیں اڑی گیا کہ لیٹ ہو گئے نے اور ایک سواں گے رب کعبہ دی قسم ماما والے ماما دے دل بڑے نرم ہوندے نے ماما اولاد نال بڑا پیار کردیاں نے اج میرے کلیجے کو پوچھو جدوں حضور دا ذکر کر کے میں دروازے پہ جا کے کھلونا وا مینوں
احباب اپنے ماپیاں دا حیا کرو ماں دے قدمہ تھلے جنت ہے تے باپ جنت دا دروازہ جے اس گل تے بنا اڑ جانا کئی لوگ تقریرا سن کے تے ماں نال پیار کردے نے تے پیو نوں گالاں کڈن لگ پیندے نے باپ حکم دے تے متھے تے وٹ پا لیندے باپ دے آنکھیں نہیں لگدے اگر بوہ ہی نہ کھلیا تے جنت دی کندھ ٹپ کے جاؤ گے اس لیے والدین ماں اور باپ دونوں دی محبت ضروری ہے جنہاں دے توفیل اللہ تعالیٰ نے سب جنت عطا فرمانی ہے میرا مالک ساری حاضرین و اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے وما علینا ان البلاغ